میرے تمام سنن والے دوستاں نوں شہباز سلوکی والیا دی طرفوں السلام علیکم۔ سب توں پہلوں میں اپنے بہت ہی پیارے دوستاں دا ذکر کرنا چاہنا، جنہاں چ چوہدری عمر حیات چٹھہ صاحب، منظور وائٹ روز کیبل والے۔ مہربانی۔ تے ایدھر میرے کھبے ہتھ تے بیٹھے نیں جناب داؤد اسلم چٹھہ صاحب، نال نیں مہر محمد عمیر صاحب۔ انہاں دا میں بہت ہی شکر گزار ہاں جنہاں مینوں موقع دتا ہے کہ میں تہاڈے سامنے اک واری فیر حاضر ہوواں اپنی نویں نظم پہلوان ہوندے ساں۔ واہ جی واہ، واہ۔ پہلوان ہوندے ساں، کدوں پہلوان ہوندے ساں، اوہ میری اس نظم وچ سنو کہ پہلوان ہوندے ساں۔ چنگے بھلے انسان ہوندے ساں، ویاہ توں پہلوں پہلوان ہوندے ساں۔ واہ جی واہ، واہ۔ چنگے بھلے انسان ہوندے ساں، ویاہ توں پہلوں پہلوان ہوندے ساں۔ واہ جی واہ۔ چوکاں وچ کھڑدے ہوندے ساں، رج کے بھونڈی کردے ہوندے ساں۔ بلے جی بلے۔ چوکاں وچ کھڑدے ہوندے ساں۔ خاص بھونڈراں دے نام۔ ہاں، رج کے بھونڈی کردے ہوندے ساں، اسی بڑے شیطان ہوندے ساں، ویاہ توں پہلوں پہلوان ہوندے ساں۔ واہ جی واہ، کمال ہے۔ سکھ دی نیندر سوندے ہوندے ساں، سجناں نال بھوندے ہوندے ساں۔ سکھ دی نیندر سوندے ہوندے ساں، سجناں نال بھوندے ہوندے ساں، ہر غم توں انجان ہوندے ساں، ویاہ توں پہلوں پہلوان ہوندے ساں۔ جی گل۔ شیمپو نال نہاندے ہوندے ساں، کنگھیاں شنگھیاں واہندے ہوندے ساں۔ واہ، واہ۔ شیمپو نال نہاندے ہوندے ساں، کنگھیاں شنگھیاں واہندے ہوندے ساں، خوب کڑیل جوان ہوندے ساں، ویاہ توں پہلوں پہلوان ہوندے ساں۔ واہ جی واہ، کمال کر۔ واہ، واہ۔ چٹھہ صاحب، شعر، جگ توں وکھری چڑھتل ہوندی سی۔ جی گل۔ واہ۔ جگ توں وکھری چڑھتل ہوندی سی۔ چڑھتل دا ذرا دسیا جی، کی معنی؟ معنی ایہہ وے نا، چنگے ہوندے ساں۔ ہاں۔ وکھرے ہوندے ساں بندیاں توں۔ پنجابی دی نہیں نا کئیاں نوں پتہ لگدا۔ چڑھتل ٹھوس دے، ٹھوس ہی ہے پنجابی۔ کیا بات، کیا۔ جگ توں وکھری چڑھتل ہوندی سی، واہ۔ لوکاں دی اکھ ساڈے تے ہی کھلوندی سی۔ جی گل۔ جگ توں وکھری چڑھتل ہوندی سی، لوکاں دی اکھ ساڈے تے کھلوندی سی۔ ہر بندے دے وچ دھیان ہوندے ساں۔ آہا۔ ویاہ توں پہلوں پہلوان ہوندے ساں۔ واہ، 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 واہ۔ ہن لوکی سانوں چھیڑدے رہندے، بال وی اگوں ویہردے رہندے۔ واہ۔ ہن لوکی سانوں چھیڑدے رہندے، بال وی اگوں ویہردے رہندے۔ کدی تیر وچ کمان ہوندے ساں، واہ، ویاہ توں پہلوں پہلوان ہوندے ساں۔ واہ، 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 واہ۔ شکریہ جی منظور صاحب، شکریہ۔ سر توں وال جھڑ گئے یارو، سر توں وال جھڑ گئے یارو، بھکھ نال وکڑے وچ وڑ گئے یارو۔ کدی کھاندے حلوے تے نان ہوندے ساں، ویاہ توں پہلوں پہلوان ہوندے ساں۔ واہ، واہ۔ اوہ سٹائل، اوہ باڈی شاڈی جاندی رہی۔ اوہ سٹائل، اوہ باڈی شاڈی جاندی رہی، جیہڑی طبیعت سی ڈاڈھی شاڈی جاندی رہی۔ واہ۔ کدی وانگ سلیمان خان ہوندے ساں۔ اک واری فیر۔ ایہہ دوبارہ ذرا۔ اوہ سٹائل تے اوہ باڈی شاڈی جاندی رہی۔ واہ۔ اوہ سٹائل تے اوہ باڈی شاڈی جاندی رہی، جیہڑی طبیعت سی ڈاڈھی شاڈی جاندی رہی۔ واہ۔ کدی وانگ سلیمان خان ہوندے ساں، ویاہ توں پہلوں پہلوان ہوندے ساں۔ واہ۔ ایہہ بلا صاحب جی، چنگے بھلے انسان ہوندے ساں۔ بلا صاحب، تاں ہی سلمان خان اجے تک ویاہ نہیں کرایا۔ ایہہ نظم سی پہلوان ہوندے ساں۔ اگر ایہہ نظم تہانوں پسند آئی ہے، ایہنوں زیادہ توں زیادہ شیئر کرو، لائک کرو، ساڈا چینل عمر چٹھہ 0786 نوں سبسکرائب کر دیو۔ اک واری دوبارہ فیر میں بہت ہی مشکور ہاں عمر چٹھہ صاحب، منظور کیبل والے، چوہدری داؤد اسلم چٹھہ تے مہر عمیر صاحب دا۔ شکریہ، thank you. جزاک۔